السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ اسیں تہانوں اکثر سلمان صاحب دا ولاگ بنا کے دکھاندے ہوندے آں تے اسیں اج ایہناں دے بھائی کول آئے آں تے ایہناں دی کوئی آپس چ تھوڑی بہتی ناراضگی سی، سو بھین بھراواں چ ہو جاندی آ، ایہہ زندگی دا حصہ وا۔ سیانے کہندے آ کہ وسدے گھراں چ بھانڈے کھڑکدے ای رہندے آ۔ ہاں جی۔ تے ایداں ای آ نا۔ ایداں ای گل آ۔ تے ظاہر آ خون جنا مرضی توں، اوہ کہندے نا، پانی جنا مرضی سوٹا مار لو، پانی نے فیر اکٹھا ای ہونا۔ خون دا وی ایہی حساب آ، خون اک واری جوش ضرور ماردا وا، جنی مرضی ناراضگی ہووے اوہ ساری ختم ہو جاندی۔ جدوں بندہ لاگے آندا، سامنے آندا، فیر ختم ہو جاندی ہر چیز۔ تے ایس ٹائم ماشاءاللہ ایہناں دی صلح ہوئی آ تے اکٹھے ای آ۔ ایہناں کول مٹھیائی وی کھاواں گے۔ سارے دوست کمنٹاں دے وچ دسن سانوں، جیہڑے جیہڑے بندے مٹھیائی کھانا چاہندے آ، اوہناں نوں وی مٹھیائی اسیں پہنچاواں گے، کیونکہ صلح دی سانوں خوشی بہت آ۔ تے کمنٹ کر کے دسنا وا کہ تسیں مٹھیائی کھانی چاہندے او ایہناں دی صلح دی کہ نہیں کھانی چاہندے۔ تے دوسری گل ایہہ آ کہ شفیق صاحب دا آپاں ہن انٹرویو کردے آں تے تہانوں انشاءاللہ تعالیٰ ایہناں نوں آپاں دکھانے آں۔ شفیق صاحب، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک، شکر۔ ٹھیک او؟ صحت وی ٹھیک آ؟ ہاں جی، دعا۔ تسیں پہلے ایہہ دسو، ہاں جی، کہ ایتھے آن توں پہلے تسیں کتھے اینا عرصہ رہے او، کیہڑی جگہ تے رہے او؟ میں جی رہیا 59 وچ۔ 59 چ رہے او تے تہاڈا گھر وی اوتھے ای؟ نہیں، گھر اپنا سو چک وی آ تے گھر اپنا نقل دا اوتھے بنگلے وی آ۔ بنگلے وی آ؟ ہاں جی، میرا اپنا ذاتی گھر جیہڑا بنگلے آ۔ اچھا، پاول علی بنگلے؟ ہاں جی۔ تے 59 دے وچ تسیں کیہدے کول رہے فیر؟ 59 چ منڈا دوست سیگا بکریاں والا۔ اچھا۔ بکریاں اوہدے کول پوریاں ساریاں سی تے بکرا اپنے کول چنگا سی بریڈر۔ اچھا، اچھا۔ اوہ آہندا، یار، فیر مینوں کوئی بکرا نہیں دیندا تے مینوں اک شوق آ۔ ہاں، تے تسیں اکٹھے جوائنٹ پھردے؟ میں کہیا، فیر کوئی گل نہیں، بکرا میرے کول ہیگا وا، تے، اچھا، توں بکریاں لوا اپنیاں۔ اچھا۔ توں وی ایہہ شوق پورا کر اپنا، جے تینوں شوق ہیگا تے۔ یعنی کہ تسیں اکٹھے چرائی کردے رہے؟ اکٹھے چرائی کردے سی۔ تے رہائش اوہدے کول سیگی، یعنی کھان پین وی اکٹھا، بہن اٹھن وی اکٹھا۔ بکریاں چار کے اوہدی حویلی چ واڑ کے گھر ٹر جائیدا سی۔ گھر ٹر جائیدا سی، بالکل۔ 59 چوں مڑ کے فیر اپنے پاول علی چلے آ۔ ہاں جی، اپنے گھر چل جائیدا، صبح نوں آ جائیدا سیگا۔ ٹھیک آ، ٹھیک آ۔ تے اپنے گھر چل جائیدا سی۔ تے شفیق صاحب، آپاں نوں ایس فیلڈ چ وڑیاں نوں کنی دیر ہو گئی آ؟ میں جی تقریباً تیسری دے وچوں سکولوں بھجیا سیگا۔ اچھا۔ سکول چھڈیا سیگا۔ اچھا، بھجے کیوں سکولوں؟ ایہہ پڑھن نوں دل نہیں کیتا کہ بکریاں دا شوق سی؟ مینوں شوق سی بکریاں دا۔ اچھا، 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 اچھا۔ والد نے بہت کہیا، پڑھ لا، پڑھ لا۔ میں کہیا، نہیں، میں نہیں پڑھنا ہیگا، میں نہیں پڑھنا، میں بکریاں چراؤنیاں۔ میں اپنے والد نال بکریاں چاریاں۔ جی۔ میں اپنے والد دے نال بکریاں 20 سال چاریاں۔ اچھا۔ جوں شوق بکریاں دا پیا تے بکریاں دے شوق کیتا وا۔ ہاں۔ تے سانوں پیو دادیوں وراثت دے وچ بکریاں آئیاں وا۔ کنی عمر اے تہاڈی ہن ماشاءاللہ؟ میری ہن 30 سال عمر ہو گئی۔ 30 سالاں دے وچوں آپاں ایہہ کہہ سکدے آں کہ گھٹو گھٹ وی اگر آپاں گنیے، 20 سال تسیں بکریاں چ۔ 20 سال بکریاں۔ ایداں ای آ نا؟ ہاں جی۔ 20 سالاں دا تجربہ آپاں کہہ، کیونکہ 10 سال دا ہوئے گا جدوں لگ گیا ہوئے گا۔ نہیں، تقریباً میں اودوں پانی توں ڈردا سیگا جی۔ اچھا۔ جتی لاہ کے اگلے بنے سٹ کے لنگھنا بائے ٹائم۔ ہاں۔ وی مثلاً ڈر کے پانی توں لنگھنا تے بکریاں۔ یعنی کہ بچہ ای سی ہلے توں؟ بچہ ای سیگا میں۔ ہاں، ٹھیک اے، ٹھیک۔ اودوں دیاں بکریاں چارنیاں شروع کیتیاں۔ ٹھیک اے۔ 205 دے وچ۔ صحیح اے، صحیح۔ اودوں توں بکریاں چاردے ہن تیکر ایویں کہیے۔ تے شادی اپنی کیہڑے سن چ ہوئی؟ شادی میری نوں ہوئی نوں تقریباً ہو چلے آ کوئی 10-12 سال۔ 10-12 سال۔ تے کنے بچے کول ماشاءاللہ ہن؟ ماشاءاللہ تن بچے آ، اک بیٹی، دو بیٹے۔ تے وڈا بیٹا کہ بیٹی سب توں وڈا؟ وڈا بیٹا وا۔ اوہدی کنی عمر آ؟ اوہدی ہے تیسرے سال چ آ۔ تیسرے چ آ۔ تے سب توں چھوٹا؟ چوتھے سال چ، ہاں جی، چوتھے سال۔ سب توں چھوٹا؟ چھوٹا، اوہ توں چھوٹی بیٹی آ، اوہ ہو گئی آ 2 سالاں دی۔ ٹھیک ہو گیا۔ لو جی، سارے دوستاں اگے ریکویسٹ آ کہ اللہ پاک اگے دعا کرنی کہ اللہ پاک ایہناں دے جانوراں نوں، ایہناں دے گھر والیاں نوں، ایہناں دے ماں پیو نوں، ایہناں دے اولاد نوں اللہ پاک صحت تندرستی دیوے تے نماز روزے دا پابند کرے تے اللہ پاک اپنے اگے جھکن دی توفیق دیوے، کسے دے اگے نہ جھکنا پوے۔ اللہ تعالیٰ اپنا ای محتاج رکھے، ایہناں نوں وی، سانوں وی، سب نوں وی۔ اللہ پاک سب نوں صحت تندرستی والی زندگی دیوے۔ ماشاءاللہ، بکریاں سوہنیاں رکھیاں، ہن تک سوہنیاں چاریاں۔ اچھا۔ تے سوہنیاں رکھیاں۔ جی۔ اج توں 20 سال پہلے امریکہ دے وچوں گورے وی آن کے ساڈیاں بکریاں ویکھ کے گئے۔ اچھا۔ پہلا سال یونیورسٹی دے وچ بکریاں چوئیاں سیگیاں۔ اچھا۔ پہلے سال۔ ایگریکلچر یونیورسٹی چ تسیں جا کے اک چوائی کیتی سی؟ ہاں جی۔ مقابلے دے؟ ہاں جی، اوتھے ون ہوئے آں ساؤن دے وچ وی۔ ایہہ کیہڑے سن دی گل آ؟ ایہہ تقریباً ہن سانوں سن دا پکا پتہ نہیں ہے، اندازہ 2000 توں اتے، 15 دے لاگے شاگے، ایہناں تناں چونہاں پنجاں سالاں دے وچ وچ۔ ٹھیک آ۔ اسیں بکری کنے جانور چوائے سیگے؟ بکریاں ساڈیاں تن گئیاں سی جی، ہاں، ہاں۔ جنہاں دے وچوں اک ساؤن دے وچ پہلے نمبر تے آئی سی، ہاں۔ تے اک پہلے نمبر تے دُدھ دے وچ آئی سی۔ ہاں، ہاں۔ مرچو بکری دا ناں سی، تھن اچا۔ کی ناں سی اوہدا؟ مرچو بکری دا ناں سی۔ مرچو، اچھا۔ تے جیہڑی ساؤن دے وچ آئی سیگی، اوہ پہلے سوئے پٹھ سوئی سی، اوہ بھائی میرا۔ کنیاں ضلعاں دیاں بکریاں اوتھے اکٹھیاں ہوئیاں سی؟ اوتھے تے آل پاکستان توں بکریاں آؤندیاں۔ اچھا، اوہدے وچوں تسیں ون کیتا؟ ہاں جی۔ ٹاپ تے؟ ٹاپ تے جی۔ جدوں دا پنڈ چھڈ چھڈیا، جدوں دا پنڈ چھڈیا، بکریاں چوئیاں۔ 3 سال لگاتار چوئیاں، جدوں پنڈ چھڈ دتا، اسیں بکریاں چونیاں چھڈ۔ ایویں کہیے سانوں سوہنا شوق رکھیا، ہن تک سوہنی بکری چاری آ۔ اچھا۔ سوہنا شوق کیتا وا، ماڑا شوق نہیں۔ گھر دیاں پٹھاں پالیاں، 35 35، 40 40 پٹھاں گھر دیاں پالیاں۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ہن وی ایہہ جنیاں چھیلیاں وا، گھر دیاں وا، آپاں کدی نہ مل لئی اے تے نہ مل ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تسیں مینوں ایہہ دسنا، ہن اک گل ہور دسنی آ، تہاڈا جیہڑے گھر دا روزگار آ، تہاڈے گھر دا، تسیں صرف اپنے گھر دا دسنا وا۔ تہاڈے ماشاءاللہ تن بچے آ؟ ہاں جی۔ تن بچے، تہاڈے گھر والی ماشاءاللہ ساڈی بھرجائی، اللہ، بھین ساڈی، اللہ اوہدی زندگی رکھے، اک تسیں، تن تے دو، پنج جنے ہو گئے۔ تسیں پنجاں جنیاں دا خرچہ کتھوں کردے او پورا؟ اس بکریاں توں۔ کیویں کردے او؟ مطلب مینوں سمجھاؤ تھوڑا جیہا۔ ددھ ویچ لیا۔ اچھا، ماشاءاللہ، ددھ ڈیلی دا کنا وا ایس ٹائم تہاڈے کول؟ ددھ ایس ٹائم ہن بکریاں سون والیاں وا۔ نہیں، فیر وی ہن ایس ٹائم کنا وا؟ ایس ٹائم فیر وی کوئی 25 کو سیر ددھ ہیگا۔ 25 سیر؟ ہاں جی۔ ماشاءاللہ، ہن ایس ٹائم؟ ایس ٹائم 25 سیر۔ تے 5000 دا تے تیرا ڈیلی دا ددھ ہی ہو گیا۔ ایداں ہی آ نا؟ ہاں جی۔ 200 نوں وک جاندا کہ نہیں؟ نہیں جی، پچھلی واری 6000 نوں ویچے، 6500 نوں من، ہاں۔ تے ایتکی 7000 نوں من دتا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 7000 نوں من کنے دا ہو گیا کلو؟ ایہہ 4 دونی 8، تقریباً 190 کو روپے بن جاندا، 180، 90 روپے، ہے نا؟ ہاں جی۔ ایداں ہی بندا نا؟ ہاں جی، ایداں ہی بندا۔ بڑا ریٹ آ ماشاءاللہ یار، صحیح ہیگا وا۔ اچھا، تیرا نظام ددھ توں چلدا پیا وا؟ ہاں جی، ددھ توں شروع توں ایویں۔ ایہہ بھلا میں تینوں کیوں گل پچھی آ؟ ایہہ یار اکثر لوک آ نا وچارے جیہڑے نویں کم شروع کردے آ نا، جیہڑے کم کردے آ، مال تے پیسے لا لیندے، سارا کجھ کر لیندے آ۔ اوہ نا ذریعہ روزگار جیہڑی ڈیلی دی آمدن آ نا، اوہدے ورگی ریس کوئی نہیں ہوندی ہیگی۔ اوہ میں تاں تہانوں پچھیا کہ شاید تہاڈے ول ویکھ کے کسے دوسرے بندے دی سمجھ آوے، یار ایہہ بندہ کداں گھر چلاؤن ڈیا، میں وی اوداں ہی چلاواں۔ شروع توں ساڈے والد نے ساڈیاں شادیاں کیتیاں وا، جی، جی۔ سانوں پالیا وا۔ جی۔ ساڈے والد نے ایہناں دے سروں ہی۔ جی، بالکل صحیح۔ میرے بھرا دو تنے باہروں وی ہو کے، اک بھرا میرا باہر آ، اوہ وی ایہناں دے سروں ہی۔ ایس ٹائم we بھرا کو باہر ہیگا؟ ہاں جی، باہر۔ سلمان تے باہروں ہو کے آیا، مینوں پتا وا۔ میرا بھرا جیہڑا سب توں ایہدے نال دھوکا ہو گیا سی اوتھے۔ سب توں وڈا جیہڑا میرا بھرا سعودیہ دے وچ ایس ٹائم۔ اوہ کی کردا پیا اوتھے؟ اوہ اوتھے ٹائل پتھر دا کم کردا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ تسیں نا اک واری اپنا دوستاں دے اگے نمبر شیئر کرو ذرا۔ نمبر میں تے کوئی شاید چلایا نہیں۔ ایہہ نمبر دا پتا نہیں ہیگا۔ سلمان، تینوں پتا ایہناں دے نمبر دا؟ نہیں جی، ایہناں کول نمبر کہ اک تے ہوندا نہیں آ۔ ہاں۔ ایہناں نے نمبر گوا لیا جیہڑا ایہناں دا پرانا سی۔ ہن ایس ٹائم کوئی موبائل ہیگا وا کول؟ جیہڑا نمبر آ 0322۔ ایہناں دا جیہڑا نمبر اے ایس ٹائم؟ جیہڑا اپنا نمبر آ، اوہ ہن پتا نہیں ایہناں نے نواں ہی کڈھایا۔ نہیں، اوہی نمبر چلدا، 0322 آ۔ چلو دوستو، ایہناں دا نمبر تہانوں دس دینا۔ نہیں، نہیں، تسیں نمبر کڈھو ذرا، کڈھو، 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 کوئی نہیں، کڈھو، کڈھو۔ ایہناں the number دوستو تہانوں دکھاندے آں تے اس توں بعد چ اسیں تہانوں شفیق صاحب دیاں جیہڑیاں ٹاپ دیاں پنج بکریاں نا، موبائل کتھے تیرا؟ موبائل میرا یار۔ ٹاپ دیاں جیہڑیاں پنج بکریاں نا، اس توں بعد آ نا ایہناں the number اسیں اوہ کڈھ لوے تے فیر تہانوں نمبر اسیں شیئر کردے آں دوستو۔ آہو، اوہ نمبر کڈھ لوے، فیر تہانوں نمبر دکھاندے آں۔ تے تہانوں شفیق صاحب، تسیں نا ایداں کرنی آ، سانوں نا پنج بکریاں یا چھ بکریاں دا شوق کرانا وا، جیہڑیاں تہاڈے کول سب توں ٹاپ دیاں وا، اوہناں دا شوق کرانا وا۔ آپے ہی کڈھ کڈھ کے کہ اک آہ وا، اک آہ وا، اک آہ وا، آہ پہلے نمبر والی آ، دوجے والی آ، تیجے والی، جیہڑیاں سب توں ایجڑ چ ٹاپ دیاں تہاڈے کول پنج آ، اوہناں دا سانوں شوق کراؤ۔ اک میرے والد صاحب نے آہ بکری دتی سی۔ کیہنوں؟ مینوں۔ اچھا۔ جدوں میں مطلب دوستو کہندے میرے والد صاحب نے مینوں آہ بکری دتی سی۔ ماشاءاللہ۔ ایہہ کی ایہدی پوزیشن اے ایس ٹائم؟ گبھن آ، خالی اے؟ گبھن آ جی۔ کنی دیر دی؟ تقریباً 3.5 مہینیاں دی، چونہہ تے ٹپی، وڈھن لگی۔ اچھا، اچھا، اچھا۔ تھوڑا اگے کر لو، اودھر کر لو، اودھر کر لو، درخت اے نا وچ، فیر پوری نہیں آؤندی۔ اچھا، ٹھیک آ دوستو، قد کاٹھ تے چنگا بکری دا، کالی سیاہ بکری آ، ہڈ پیر وی کھلے ماشاءاللہ، موٹے ہڈ پیر آ، حوانہ بڑا زبردست آ۔ حوانہ دکھا عبداللہ، پھڑیں ذرا اک واری ایہنوں۔ ایہہ آ دوستو چیک کرو، ایہہ پہلا سونا کہ دوجا؟ ایہہ دوسرے سوئے سونی اے۔ اچھا، دوسرا سوا سونا وا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایہدے مونہہ کی سیگی؟ مونہہ ایہہ چوگی ہو گئی اے۔ اچھا، ہن چوگی ہوئی آ۔ دوستو، بہت سوہنا جانور آ ماشاءاللہ، واقعی سوہنا دکھایا بھائی نے جانور، قد کاٹھ والا جانور آ۔ تے چوگا ہلے مونہہ ہویا وا تے ہلے ماشاءاللہ جنی دیر تک ایہنے اٹھ ہی ہونا تے کوئی قد شد ہور وی بنائے گی۔ اک میرے والد صاحب نے آہ دتی سیگی۔ اچھا۔ ایہہ جیہڑیاں میں کالی بکری تے آہ ڈبی بکری تے کالی بکری دکھا رہیا۔ ہاں، ہاں۔ ایہہ ساڈے کول پہلے شاہ کالیاں، کالیاں ڈبیاں ہوندیاں سی، امرتسروں بکریاں آئیاں سی۔ اچھا، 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 اوہناں دے وچوں اگے فیر نسل بنی۔ ہاں جی، اوہناں دے وچوں وچ ہجے وی یعنی کہ ہے نسل۔ ٹھیک آ، ٹھیک۔ ایہہ پہلے دسو نا اک واری پورا کہ ایہہ گبھن آ، خالی اے، کی اے؟ گبھن آ گئی جی، ایہہ وی گبھن۔ کنی دیر دی آ؟ تقریباً 3.5 مہینیاں دی ایہہ وی گبھن۔ ایہہ 3.5 مہینیاں دی گبھن اے تے منہ کی ہیگی ایہہ؟ منہ ایہہ فل جوان آ۔ اچھا، ایہہ فل جوان، اٹھ دند پوری آ۔ دوستو، حوانہ شوانہ ایہدا ماشاءاللہ تسیں چیک کرو۔ آہ چیک کرا دے ذرا ادھروں دی، بھاویں سائیڈ ولوں دی کرا دے۔ ایہہ صحیح حوانے والی بکری اے ایہہ وی۔ اچھا، جے کوئی شوق والا بھرا تہاڈے کول، جیہڑے تسیں جانور مینوں دکھا رہے او ٹاپ دے، چوٹی دے، ہاں جی، جے کوئی شوقین بھرا منگے؟ کوئی نئیں، شوقین بھرا منگے تے کوئی نئیں، دے داں گے آخر۔ جیویں، ٹھیک ہو گیا۔ اچھا۔ اک میرے والد صاحب نے آہ دتی سیگی۔ اچھا۔ ایہہ پہلا سوا سوئی اے۔ اچھا، ایہہ پہلا سوئی ہوئی اے۔ ہاں جی۔ ایہہ منہوں کی اے، چوگی کہ لگدی مینوں؟ ہاں جی، چوگی اے جی۔ چوگی اے نا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ دوستو، ایہدا حوانہ چیک کرو، ماشاءاللہ ایہدا حوانہ اوہدے نالوں وی ٹھیک ہیگا وا۔ حوانہ بیلنس وی آ۔ تے ایہہ کراس اے ایس ٹائم کہ نئیں؟ ہاں جی، ایہنوں تھوڑی دیر ہوئی اے، تقریباً کوئی 20 کو دن ہوئے کراس۔ 20 دن ہوئی اے، ددھ ہیگا ہلے، ہے نا؟ ہاں جی، ددھ ہیگا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اک ایہہ بکری جی۔ اچھا۔ ایہہ وی سون والی آ۔ سون والی، کنی دیر دی سون؟ ایہہ وی 4 مہینیاں دی گبھن آ۔ 4 مہینیاں دی گبھن آ، ٹھیک ہویا۔ تے منہوں کی اے ایہہ؟ منہوں ایہہ وی چوگی آ۔ اچھا، آہ ایہدی دھی اے کہ پوتا؟ ایہہ ایہدی دھی آ۔ اچھا، دھی اے ایہدی، ٹھیک ہو گیا۔ ایہدی اک ایہہ دھی آ، ہاں۔ دوسری وی تہانوں دکھاؤنا۔ اچھا، اوہ وی دکھاؤ۔ ایہہ یعنی کہ علیحدہ علیحدہ سوئے دیاں کہ اکو سوئے دیاں دو آ؟ اکو سوئے دیاں دو، ایہنے دو دتیاں سی، پہلے سوئے سوئی سی۔ اچھا، اچھا، پہلے سوئے دو دتیاں؟ ہاں جی، دو دتیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ منہوں کی آ؟ چوگی ایہہ وی۔ ایہہ وی چوگی اے تے ہاں جی، ہن دوسرا سوا سوئی۔ آہ وا دوستو ایہدی دوسری۔ ہاں، دوسری آ، دوویں ایہدیاں ای۔ دوویں ہان دیاں وا اکو ای، ہے نا؟ ہاں جی۔ اوہ وڈی آ، چھوٹی آ۔ اک پیو تے گئی۔ ہاں، بالکل ٹھیک۔ اوہ پرلی جیہڑی آ، تھوڑی پیو تے گئی آ، ایہہ ماں۔ بھراواں نوں شوق ایس توں کہیا بئی اسیں قداں نوں نئیں ویکھدے۔ ہاں۔ چیز ویکھو، ہن تہاڈے واسطے کن لمے کر لئے آ۔ ہاں۔ ٹھیک آ۔ ہاں۔ رب نے کیتے، اسیں نئیں کیتے۔ باقی ایہہ وی چیز جیہڑی آ، اوہ ایتھوں ای تسیں جیہڑی پسند کردے آ، اوہ تہانوں دسیا گیا وا۔ بالکل صحیح اے۔ اچھا شفیق صاحب، ہور؟ ہور دو پٹھ، اک پٹھ اوہ پرے اتے ڈئی اے چتن لال ڈبی۔ لیائی پھڑ کے۔ دوستو، اک ہور کوئی لال ڈبی ہیگی اے، کہندے اوہ اگے چگدی پئی آ۔ کہہ بکری۔ ایہہ کی اے منہ؟ ایہہ وی بھائی پہلا سوا سوئی اے، دوسرے سوئے ہن سون والی۔ دوئے سوئے سون والی اے تے منہ کی؟ منہ چوگی اے تے کراس کنی دیر دی ہوئی اے، کنی دیر لیندی؟ کراس ایہنوں تقریباً ہو چلے 2 مہینے کراس ہوئی۔ مہینے کراس ہوئی۔ 2 مہینے کراس ہوئی نوں ہو چلے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ تے دوجا سوا سونا؟ جیہڑا سلمان نے اگے وکھایا۔ آہو، ایہہ ہن گانہہ رکھیا وا۔ ہاں، ہاں۔ لا رکھیا، خیر، دوسرا بریڈر جیہڑا اوہ وی گھر۔ دوستو، بریڈر بہت پیارا وا، بڑا مینوں پسند آیا۔ دوسرا کتھے آ؟ اوہ اوتھے شاید منڈے دے کول آ۔ اچھا، اچھا، ہلے آؤنا وا۔ اوہ کدوں تقریباً؟ لے آؤنا تھوڑا۔ ٹھیک ہو گیا دوستو، تقریباً ہفتے 10 دناں بعد ہور ولاگ بناواں گے انشاءاللہ۔ ایہناں دے بریڈر ہلے ہور آؤنے آ، تہانوں اوہ وی دکھاواں گے۔ ایہہ بریڈر اوہی آ جیہڑا سلمان نے اگے ویڈیو چ دکھایا نا۔ ہاں، ہاں، مینوں پتا وا بھائی دا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ بھائی ایہدی آ، پہلے سوئے سونا، دوندی آ منہوں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ٹھیک آ، پہلے سوئے سونا ہلے نے۔ ہاں جی۔ منہوں دوندی آ، ٹھیک۔ منہوں دوندی آ۔ ہاں۔ تے اپنا آہ دیکھ لو گل شل۔ ہاں، بالکل صحیح اے، گل تے صحیح اے ماشاءاللہ۔ ہاں جی، ایہہ لوا تے کنی دیر دی کراس آ؟ ایہہ تقریباً مہینے کو دی کراس آ، لواتی بھائی نے۔ اچھا، مہینے دی کراس ہو گئی۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اک ایہہ، اک آہ۔ ایہہ جدوں ایہناں نوں آپاں بھائی نوں دتیاں ابو نے۔ ہاں۔ ایہہ وی لے لئی بھائی دی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ آہ وی ایہہ پٹھ۔ بھین دی اے۔ ایہہ پٹھ تے اوہ پٹھ دوویں بھیناں وا۔ آہ جیہڑی ہنی سلمان نے وکھائی اے؟ ہاں جی، اوہ پٹھ تے آہ پٹھ دوویں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ وی کراس ہوئی ہوئی آ؟ ہاں جی، ایہہ وی کراس۔ کنی دیر دی؟ ایہنوں وی 20 کو دن ہو گئے کراس ہوئے۔ اچھا، 20 دن ایہنوں وی ہو گئے آ۔ آہ پٹھ وی ایہناں دی اے۔ ایہہ پٹھ کون آ؟ کیہدی آ یعنی کہ؟ ایہہ وی پٹھ میری آ۔ نئیں، نئیں، کیہڑی ماں دی اے؟ ایہدی ماں کہ؟ اوہدی ماں، ایہدی ماں اوہ کھلوتی آ، ایہہ میرے اوہ ککر دے تھلے جیہڑی کھڑی؟ ہاں، نئیں، نئیں، ایدھرلی جیہڑی اوہ وڈی بکری نا۔ اوہ جیہڑی کھڑی ککر دے پرلی سائیڈ تے، ایہدے کن تھوڑے تھوڑے کٹے۔ آہ ویکھو، آہ دوویں بھیناں نا۔ اچھا، آہ دوویں بھیناں وا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے، تے باقی ہن تہانوں اوہدی ماں وی وکھاؤندے آں۔ ٹھیک ہو گیا۔ ایہناں دی ماں دوستو ہن تہانوں دکھانے آں، جیہڑیاں جانور دکھائے۔ آہ چھوٹی لیلی دی۔ آہو۔ اپنی جڑاں والا شہر جی۔ ایہہ اوہدی ماں آ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات آ دوستو۔ ایہدی بکری the length تسیں دیکھو، لینتھ بڑی اے ماشاءاللہ، تے ہائٹ وی بڑی ٹھیک ہیگی آ۔ ہائٹ تقریباً میرے حساب نال 40 انچ تقریباً ہے، توں گھٹ نئیں، اتے ای ہوؤگی۔ جی، پہلا سوئے دے وچ تہانوں پچھلے ویڈیو چ دوستو، ایہدی نا آہ چیز لمبائی بہت زیادہ وا ایہدی۔ تے ایس سوئے دے وی انشاءاللہ تہانوں وکھا دیندے آں۔ ہاں۔ اپنا تیسرا سوئے۔ ایہہ گل سنو سلمان صاحب۔ ہاں جی۔ آہ تہاڈی بکری مینوں ساریاں چوں زیادہ پسند آئی اے۔ ایہہ کی گبھن ہیگی ایہہ؟ ہاں جی۔ کنی دیر دی اے ایہہ؟ ایہہ تہانوں دسیا 1.5، 2 مہینیاں دی، 2 کو مہینیاں دی گبھن آ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہدے آہ جیہڑا پچھلا سوا دوجا ایہہ سردیاں چ سوگی۔ ایہہ آ۔ ہیں؟ اک ایہہ پٹھ آ دوجے سوئے دی۔ اچھا۔ تے اک ایہہ مار گئی آ بھائی نوں، بھین نوں وڈے نوں دتی آ۔ اچھا، اچھا۔ اوہ اپنا ایتھے ہونی آ۔ ٹھیک آ، ٹھیک۔ تے سلمان بھائی the number نئیں کڈھیا توں یار؟ ہاں جی، کڈھ لیا وا۔ بول دے فیر نمبر وی، میرے کول آ کے بولیں۔ آہو۔ ایہہ اپنا دوویں اوہ لیلی تے آہ اپنا لیلی۔ ہاں۔ ایہہ دوجے سوئے دی آ اوہدی آ۔ کیہڑی دی؟ آہ جیہڑی بکری ہن وکھائی آ؟ ہاں جی، جیہڑی وڈی بکری ہن وکھائی جیہنے منہ اڈیا۔ ہاں، ٹھیک۔ ایہہ تونسدی کیوں پئی، گرمی دی وجہ توں؟ ہاں جی، گرمی اے نا، موسم اج حبس ای بڑی آ۔ اچھا۔